الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین وعلی آلہ وأصحابه وأزواجه وأهل بيته وأولياء أمته وعلماء حق أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف الصلاۃ. تھوڑی جی ایکو پتر کٹا، ایکو تھوڑی جی کٹا، حال بند جڑا شور زیادہ رہا. الصلاۃ ذوق شوق نہ درود شریف. الصلاۃ والسلام پانی منگوا لو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک. میں پہلے گزارش کی تھی یہ بیان شروع کر دو. ٹھیک ہے بارش دا موسم دا کر کے نظام بالکل لیٹ ہو گیا، لیکن اس طرح بھی نہ ذوق شوق نہ درود شریف پڑھو. الصلاۃ تو تسی انشاءاللہ درود شریف ذوق شوق نہ پڑھو انشاءاللہ کہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک. ڈرو نہیں، میرے ال ویکھو. الصلاۃ نہ دل نہ مہینے تے، نہ دل نہ مہینے تے، نہ سال تے مکڑی، نہ دل نہ مہینے تے، نہ سال تے مکڑی. اے آمنہ کل حشر نو تیرے لال تے مکڑی. اے آمنہ کل حشر نو تیرے لال تے مکڑی. سرکار دو عالم با جس نے پڑھائی، یہ سرکار دو عالم او کہتا پھرے سب نو لاجپال تے مکڑی. اے آمنہ کل حشر نو یا راتی سیاہی اے گل بھی اندی زلف دے ایک بار تے مکڑی. اے
گل بھی اندی زلف دے ایک بار تے مکڑی اے آمنہ گل حشر نوں تیرے لال تے مکڑی یوسف جے سونے دی تیری دی دلوں سکھدے حسرت اے حسینہ دی حسرت اے حسینہ دی تیری چال تے مکڑی اے آمنہ گل حشر نوں تیرے لال تے مکڑی مکھ پھیر نہ پنجاں تو کنڈ کرنا تو پنجانو مکھ پھیر نہ پنجان تو کنڈ کرنا تو پنجان کیوں کیونکہ جنت تے جہنم دی گلیال تے مکڑی اے آمنہ گل حشر نوں تیرے لال تے مکڑی نہ دن نہ مہینے تے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوث۔ قابل صد احترام دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، بالخصوص خطیب امام مسجد اعلیٰ حضرت صاحب تشریف فرما نے محفل پاک بسلسلہ ایصال ثواب ساڈے بھائی بشارت صاحب انہاں دی والدہ محترمہ جو دنیا تو چلیاں گئیاں انہاں دی ایصال ثواب لی محفل ہے۔ اللہ تعالیٰ مرحومہ دی بخشش و مغفرت فرمائے۔ وقت کیونکہ بہت زیادہ ہو گیا، میں تو اپنے وعدے کے مطابق ٹائم نہ پہنچیا ایسا، لیکن محفل زور تو پہلے سی، زور تو بعد موسم دی خرابی دی وجہ تو چلی گئی، اس لیے بلا تمہید بیان شروع، کیونکہ مہمان بھی ہیں، محلے دار بھی ہیں۔ ہوں میں گھنٹہ سارا ادھر ادھر دیا گلاں کرن تو بعد آکھا آپ موضوع کی طرف آتا ہوں تو سب یہاں پتہ نہیں کیڑی بڑا دے گاٹے پہ گئے ہیں، اس واسطے بلا تمہید بیان شروع۔ سارے دوست جڑے انہوں توجہ رہے گی تو انشاءاللہ سنن دا بھی مزہ آئے گا، اور بندے توجہ ادھر ادھر ہو جائے پھر نہ سناؤن دا مزہ نہ سنن دا مزہ۔ مرحومہ بشارت دی والدہ دنیا تو چلیاں گئی، یہ کوئی پہلی فوتگی تو نہیں، ہر دوسرے دن چوتھے دن تواڈے اس پنڈ دے وچ فوتگی ہوندی ہونی، 10 دن بعد 5 بعد 7 بعد۔ اب بزرگ بیٹھے رہے، انہیں اپنے آبا و اجداد بھی ویکھے، جوان بیٹھے ہو، کئیاں دے ماں باپ دادا دادی نانا نانی دنیا تو گئے۔ کدی سوچیا ہے کہ بندہ جس میں مر جائے دو چیزاں نے ویکھنا، میں دو چیزاں نے، ایک جسم ہے ایک روح ہے، یہ دو چیزاں نہ انسان بندہ ہے، وہ انہاں دو چیزاں نال پیو بھی ہے پتر بھی ہے، بھرا بھی ہے چاچا بھی ہے ماما بھی ہے دادا بھی ہے، اسی طرح عورت چ دادی بھی ہے نانی بھی ہے، دو چیزاں ہیں جسم اور روح۔ ایک نکل جائے جنہوں روح کہندے نے پیچھے کی بچیا، لیکن اسی کدی کیا جسم بچ گیا، اسی کہنے پیچھے رہ گئی میت مردہ۔ کدی سوچیا جے کہ روح نکل گئی پیچھے کی بچے گا؟ سب تو پہلے بندے دا ختم کی ہوئے گا؟ کدی بندے سوچیا؟ سب تو پہلے انسان دا نام ختم ہوتا ہے، انسان دا، بولو بولو، انسان دا۔ میں مثال دینا کس طرح، ہنے تھوڑی دیر پہلے وہ ماں بھی سی، وہ دادی بھی ہے، وہ نانی بھی ہے، تھوڑی دیر پہلے وہ باپ بھی ہے، چاچا بھی ہے، تایا بھی ہے، لیکن روح نکلی کدی کسے کیا ابے نوران کرو؟ بولو صحیح یار، کی کہنے ہیں میت نو اوران کرو، میت نو
پورا کرو. سب تو پہلے انسان تیرا نام ختم ہو گیا. مان کیڑی گل دا؟ میں چودھری، میں بڑے آلے عہدیدار، ساتھ این نکلیا تو تیرا نام مک گیا. مان کیڑی گل دا رہ گیا؟ کیوں جی؟ سب تو پہلے نام ختم ہو گیا، نام نہیں رہا. پہلے ہو گئی میت. ہن تھوڑی دیر پہلے سارے رشتے ہیں. ہن کی ہے؟ بچے نال کول نہ جان دیو میت کولو. راتی نیانے ڈر دین. کیوں حضرت جی؟ راتی نیانے ڈر دین. میاں صاحب پیر کھلار ویڑے وچ پیوں تے کڈو کڈو کر دے. مان کیڑی گل دا؟ تھوڑی دیر پہلے تیرے سارے رشتے قائم سن، ہن تو میت ہو گیا ہے، مردہ ہو گیا ہے. ہن جناب جسے دو چیزاں نے، جسم اور روح نکل گئی نا تے مردہ ہو گئے ہوں. اور روح دیاں بھی انہوں کو دو قسمہ نے. وہ ٹائم نہیں ہے کہ وقت ملے میں بیان. روح دیاں بھی دو قسم دی روح نکل دی ہے. ایک بد روح، ایک نیک روح. علماء تشریف فرمان ایک بد روح، ایک نیک روح. وہ ایک الگ موضوع. دو روحاں کیویں نکل، پھر وہ روحاں کیویں جاندیاں نے، وہ ایک الگ موضوع. میں تواڈے سامنے جو موضوع بیان کرنا چاہنا سماعت کرو. ہن پہلے سی میت، پھر ہو گئی گھنٹہ، 2 گھنٹے، 3 گھنٹے، 4 گھنٹے. جسے نکل دی نا جی روح، این سمجھ لو جی بندہ حالت خواب وچ ہوندا ہے. روح نکلی، رشتہ دار، محلے دار، برادری، قبیلہ کٹھا ہون لگ گیا. سوچدا یار یہ ساڈے گھر کیوں کٹھے پے ہوندے نے؟ انہاں کی ہویا؟ حالت خواب. تھوڑی دیر ہوئی، ہن کی ہوندا ہے؟ تیاری کرو. کی کرو جی؟ بولو صحیح یار. تیاری دا سب تو پہلا سٹیپ کی ہے؟ نواؤنا. جس سے کپڑے لائے گئے وہ تھوڑے پتروں نے جگہ دے دیو. ٹھیک ہے، شاباش. تھوڑی دیر پہلے سب تو پہلے کی ہے؟ تو کپڑے آپ بدل رہے ہیں، سب کچھ سی. ہون کپڑے بدلن سوچی پہ گئی یار میں گیا آپ لا لینا کپڑے پا لینا، اج کیوں لاؤندے نے؟ حالت خواب. ہن نوایا، پھٹے تے پایا، نواؤن لگے کہ میں آپ نہا لینا یار، اج میں کیوں نواؤندے نے؟ ہن پہلے سی میت، ہن ہو گیا جنازہ. حضرات فلاں ٹائم جنازہ، تیرا نام نہیں لیا جا رہا. جنازہ چلیا، جنازہ ادھر کرو، جنازہ اگے کرو، جنازہ منجا ادھر کر دیو. نام تیرا ختم ہو گیا ہے، سب کچھ ایسی ختم ہو گیا. پھر بھی کی اگر نام بھی لیا جائے حضرات فلاں بندہ دا جنازہ، تیرا کلے دا نام نہیں آئے گا. جنازہ تیار آ گیا، یار میں موٹے چکے کسے لے کے جا رہا ہے، میں کیوں لے چل لینا. خیر رکھیا، جنازہ ہویا. قاری صاحب نے پڑھایا 4 تکبیر نماز جنازہ، اللہ اکبر، سلام پھیریا، دعا ہوئی، قبر آ گئی. 2 فٹ تقریباً چوڑی، تیرے قد دے برابر لمبی، ڈوگی اتنی ہے کہ تو عطیات دی شکل چ بہ سکتا ہے، کھڑا نہیں ہو سکتا. ایک قبر ہے، اس چ تین لٹایا ہے. لٹاؤن تو بعد اتنے مڑا مٹی پائی، جسے مڑے سرکار دی حدیث سے پا کے چیخ ماردا ہے میت مردہ. جنوں انس تو علاوہ ہر مخلوق دی چیخ سن دی ہے. چیخ پتہ کی مردا ہے؟ میں کتے چھڑ کے جا رہے ہو؟ میں کیوں چھڑ کے جا رہے ہو؟ وارثاں دے قدماں دی آواز سندا ہے میت. آج تک کدی کسی نے آواز آئی ہے؟ بولو صحیح یار. بڑے بڑے دفن کیتے ہیں. میں نے تو تھوڑا نہیں پتا، ساڈے سرگود روڈ دے اوپر نا وہ اج بھی نا قبر ہے ایدا نا جی حضرت جی، ساری قبر بند کر کے نا سرانے والوں کھلی رکھی دی، اتوں ڈاٹ لگ جاندی. تو ایک بندہ جڑا ہے نا میت پھڑ کے نا پیروں لو اندر جاندا ہے. میں مختلف طریقے نے کئی جگہ تے ڈاٹا بنائیاں ساڈے اٹاں دی بنا کے نا سرانے والوں کھلی رکھ دین قبر. وہ پھر ایک بندہ میت لے کے اندر جاندا، پھر وہ نکلدا ہے. بڑے بڑے جوان دل گردے والے تے کم چھڈ جاندے نے، حالانکہ منہ کھلا ہے قبر دا. تو جا، نہیں تو جا، اسی تے روزانہ ویکھدے ہیں شولا. تو جا، نہیں تو جا. مسلمان غور کر، باہر تیرے 100 200 150 50 100 بندہ کھڑا ہے، قبر دا منہ کھلا ہے، تم میت لے کے جان نو ڈر رہے ہیں. تو اس قبر وچ تو آپ بھی جانا ہے، اس قبر وچ آپ بھی جانا ہے. ہن منا مٹی پائی، آواز ماری، میں کتے چھڑ کے جا رہے ہو؟ موضوع نہیں ہے تو میں صرف نقشہ وکھاؤن لگا. شاگرد نو سوال دی تاں سمجھ آندی جو استاد بلیک بورڈ دے اوپر سوال کر کے دے. یہ ہے قبر.
منہ مٹی پائی چیخ ماری میں کتنے چھڑ کے جا رہے ہو کسی آج تک آواز سنی کسے جواب دیتا جڈا مرضی کوئی پیار ہوئے کو قبر ہی جاندہ نال بولو صحیح کوئی جاندہ ہے جڈا مرضی لاڈ ہوئے بس پھر بھی آپ سمجھاؤں نالے صبر کر منہ مٹی پا دیکھی تو مڑیا ساڑھے بابا جی نے انہیں حضرت جی قبر دا ایک نقشہ لکھیا جسے مٹی پا کے مڑے نا قبر والا کی کہندہ ہے قبر والا کی کہندہ ہے جسے قبر چے مٹی پا دیتی گئی او قبر چے او آدھا ہے ناگ واگ رشوک دی رات کاری کلیاں چھڑ مینوں دلدار ٹر گئے ناگ واگ رشوک دی رات کاری کلیاں چھڑ مینوں دلدار ٹر گئے جی جڑے پہ او آکھد سن او پتر پتی کے تابے دار ٹر گئے جنہ یاراں تے مینوں اوے مان بہتا جنہ یاراں تے مینوں اے مان بہتا مٹھا مٹی دیاں سٹ کے اوے چار ٹر گئے ساری عمر جنہاں دے اوے پار چکے ساری عمر جنہاں دے اوے پار چکے اج سر تو لا کے اوے پار ٹر گئے ساری عمر بناؤندا ریا جڑے ساری عمر بناؤندا اوے ریا جڑے خبرے کتھیوں کر اے بار ٹر گئے تو گز زمین دی آئی سے خبرے کتھیوں محل اے منار ٹر گئے جہان مقام فنا دا جو جہان مقام اے فنا دا جے غوث قدم ولی او تار ٹر گئے آخر دے پیغام جلنا رب رسولوں اے سچ منیا ہستے پل سراتوں پار ٹر گئے کملی والے دی عاشقنا نبی دے مردے وچ قبر دے کرن دیدار ٹر گئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آخری رات حضرت بلال ہستے نے مسکروں دے نے کلکلیاں مار دے نے بیوی کوڑے کہ دیا بلال اے جہان ہوئے جڑا آیا تارنا جڑا گیا تارنا تو ہستا کیوں ہے کہ ہسا کیوں نہ اج مرنا ہے قبر بھی جانا ہے سامنے میرے نبی نے ہونا ہے کملی والے دی عاشق ناؤ اے نبید مردے وچ قبر دے کرن دیدار ٹر گئے یہ ہے مسلمانوں قبر میں ایک نقشہ آگے رکھیا مختصر وقت دے وچ ہر ایک بندہ قبر وچ جائے گا مسلمانوں اس قبر دی تیاری کرو قبر دی تیاری کی ہے نماز پڑھو روزہ رکھو حج کرو زکات دیو ایک بندہ کہندا ہے حضرت جی مولوی صاحب میں 5 نمازاں پڑھدا میں مہینے دے روزے تے فرض جڑے ہیں اس تو علاوہ میں نفلی روزے بھی میں رکھدا جناب حج میں کیتا ہے زکات میں دے رہا ہوں لیکن قبول کوئی نہیں قبول ہون آیا میں موضوع والے پاس قبول بولو بولو قبول تسی کہو گے مولوی جی اتنا بڑا فتویٰ کہ میں پہلا ہوں گل میری نہیں جے گل حضرت صاحب دی نہیں
گل سیدی حضور قدسی اعظم دی نہیں، گل سیدی اعلیٰ حضرت دی نہیں، گل شاہ عبدالحق محدث دہلوی دی نہیں، گل غوث اعظم غوث ثقلین دی نہیں، صحابی تے تابعی دی گل نہیں، فرمان امام الانبیاء دا میرے نبی نے فرمایا لوگو ماں پیو دا بے ادب ہوئے نماز قبول کوئی نہیں جے، روزہ قبول کوئی نہیں، حج قبول کوئی نہیں، زکات قبول کوئی نہیں۔ کدی میں قبر توڑے اگے رکھی، اس قبر وچ ہر ایک نے جانا ہے، قبر دا نقشہ میں توڑے سامنے لے آیا، ادھے واسطے چنگے عمل چاہیے نے، قبر واسطے چنگے عمل پر کر دے قبول نہیں۔ امام الانبیاء دا فرمان کہ فرمایا ماں پیو دا بے ادب ہوئے نماز قبول، بولو بولو نماز قبول، روزہ قبول، حج قبول، زکات قبول۔ تقریرہ قوم ساڑی بڑیاں سن لیاں، بڑیاں تقریرہ ہو گئیاں، ہن اس قوم دی اصلاح دی ضرورت ہے مسلمانوں۔ نماز تاں قبول ہے، ہن ماں پیو وچ خرابی بھی ہو سکتی ہے، ماں باپ بد کردار بھی ہو سکتا ہے۔ کئی بندے نے اللہ معاف فرمائے چٹیاں داڑیاں ہو گئی جی، ایتھے بریاں کماں تو نہیں ہٹتے، بد کردار بھی ہو سکتا ہے، بد عمال بھی ہو سکتا ہے، اس کے باوجود تم بے ادبوں میں نماز قبول، بولو بولو نماز قبول، روزہ قبول۔ ماں پیو میں کیا دو خرابیاں ہو سکتی ہیں، بد عمال بھی بد کردار بھی۔ ہن مسلمانوں توجہ کرو، جڑا ماں پیو دا بے ادب ہوئے کوئی عبادت قبول نہیں، جڑا مدینے آئے دا بے ادب ہوئے۔ میں کیا ماں پیو خرابیاں بھی ہو سکتی ہیں، کیوں حضرت جی؟ لیکن امام الانبیاء جڑا ادھا بے ادب ہوئے ادھی کوئی عبادت قبول۔ تھوڑے جے بندے گئے ہوئے یار باہر والے بندے ادھر والے پریشان کر، تھوڑی جی مہربانی، دل نہ تھوڑے اور کدی جگہ بھی تھوڑی ہوئی ہیں، اب مہربانی اٹھ کے گنا جاؤ۔ ہاں تھوڑے تسی بھی تھوڑا تھوڑا جی ادھروں نہ تھوڑے جے ہوئے بندے جڑے باہر والے اچھے ہو کے ویکھدے، ادھر اٹھ کے اگے آ جاؤ یار، تسی کیوں پریشان ہو باہر؟ مسلمانوں جو میں گل سمجھانا چاہ رہا، تقریراں بڑیاں ہو گئیاں، اج ہر بندے دے ہاتھ وچ پوری دنیا، جڑا مرضی موضوع کڈ تن ملے گا، گل سواد تاں ہے جس سرکار دی گل منی ہے۔ میرے نبی پاک دنیا تے جلوہ گری نہیں ہوئی، ابا جان دنیا تو چلے گئے جناب عبداللہ، 6 سال میرے نبی دی عمر ہوئی، اماں جان سیدہ طیبہ طاہرہ حضرت آمنہ دنیا تو چلیاں گئیاں، نال دا جمعہ سکا پرا کوئی نہیں، سکی بہن کوئی نہیں۔ 4 رشتے مسلمانوں میں اج بیان کرنے نے، تقریر ختم۔ نبی پاک دی سکی ماں 6 سال دی عمر میں چلی گئی، باپ ولادت میلاد تو پہلے چلے گئے، سکا پرا کوئی نہیں، سکی بہن کوئی نہیں۔ میرے نبی دے رشتے او سن جڑے دودھ پلاؤن والی والے، باپ ہے تے او جڑا دودھ پلاؤن والی دا خامد، ماں ہے تے او جڑی دودھ پلاؤن والی، پرا ہے تے او جڑا دودھ پلاؤن والی دا پتر، بہن ہے تے او جڑے دودھ پلاؤن والی دی۔ قرآن کہتا ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، فرمایا لوگوں میرے یار دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ جے۔ میرے نبی پاک دی نبوت ایک پاسے، رسالت شان اجاد و کمال رکھ لے، او شانہ نبی دیاں تے کمال لے نا، انہوں نے ایک پاسے رکھ کے سننا نبی پاک دی۔ میں کیا سکا باپ نہیں، سکی ماں، بولو بولو سکی ماں، سکا پیو، پرا سکا، ماں بہن سکی، 4 رشتے میں آج بیان کر لگا ہوں، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ میرے نبی پاک نے اعلان نبوت فرمایا 40 سال تو بعد، کنے عرصے تو بعد جی اعلان نبوت ہو گیا۔ حلیمہ سعدیہ دے خامد نے نام ہے انہوں دا حارس، وادی بنی سعد وچ اج والا وقت نہیں سی جناب، بریکنگ نیوز نیٹ دی اوپر جناب سرچے، آہستہ آہستہ گل جاندی سی۔ حارس نے حلیمہ میرا دل کردا ہے میں مکے ٹر جاواں، طواف کعبہ ادوں بھی ہوندا سی، نالے طواف کعبہ
علیہ وسلم. حلیمہ سعدیہ نے کہا حارث بڑی چنگی گل کیتی جے چلو جاؤ میرے پتر نو میرا بھی پیار دینا. جناب حارث طواف کعبہ پہ کر دینا. میرے نبی ایران نبوت کر چکے نا. کافر لوگ بے ایمان لوگ مخالفت پہ کر دینے. انہوں پتہ ہے وہ حارث ہے جدی بیوی دودھ پلاؤندی رہی ہے. قریب ہو کے آدھے حارث نوی گل سنی نہیں کیا کہڑی کیا جنہوں تیری بیوی دودھ پلاؤندی رہی ہے وہ کہتا ہے میں نبی ہاں. جناب حارث نے جواب دیتا سننا کیا میں پہلے ملیا ماں پھر جواب دیاں گا. جناب حارث چلے نبی پاک دے گھر وال سوچنے کی جاندے نے مکے والے تسی اج کہندے ہو نبی ہے اسی نکیاں ہونیاں نہ جان دے ہاں. ساڈے گھر وچ کچھ نہیں سی او آیا باہر آ گئیاں. ہن توجہ میرے وال نوجوان کافی بیٹھے ہو گل میری توجہ نال سن. سرکار نو پتہ لگا میرا رضائی باپ آیا. کون آیا؟ سکا نہیں جے مینوں دودھ پلاؤن والی دا خامد آیا. میرے نبی گھروں باہر آ گئے استقبال کیتا. چادر موڈے تو لا لئی او چادر جنوں رب دے یا ایھا المزمل یا سردی چادر اتر گئی چادر بچھ گئی. بابا حارث چادر دے بہ گئے. ساڈا سکا پیو آوے اسی منجے تے جگہ نہیں دیندے مسلمانوں ابے بابے بہ رہنا ہے. امام الانبیاء عرشاں دا راہی رب دا ماہی جدے جبریل قدم چومے مقام اپنا اے نا جی جبریل قدم چومے 1,24,000 کموں پیش 2 لاکھ جتنے بھی نبی نے پیچھے کھڑو کے پیچھے سے امام دے اللہ اکبر اپنا مقام ہے. عرشاں دے راہی ہے رب دا ماہی ہے سکا پیو نہیں ہے. رضائی باپ آیا چادر بچھ گئی. میرے نبی نے فرمایا بابا خیر ہے بابا بستی والے دا کی حال ہے بابا قبیلے والے دا کی حال ہے بابا میری ماں دا کی حال ہے بابا 4 چفیرے خیر ہے. ہاں سونیا سب کچھ ٹھیک ہے سوال تے سوال پہ کر دیو سونیا میں سنیا ہے تساں نبوت دا اعلان کیتا ہے. ہاں بابا میں اللہ دا نبی ہاں کہ ہاتھ اگے کرو میں کلمہ پڑھنا چاہنا. سوال ہے مسلمانوں تو اڈے اگے جدو چادر وچھی ادو بابے کلمہ پڑھے ہوئے سی بولو صحیح جس ویلے جناب استقبال ہویا بابے کلمہ کیوں عزت دیتی میرا رضائی باپ ہے. اج پتر بیٹھا ہے چوڑا ہو کے بڑھا پیوندا ہے سفید والا دا حیا کرو. پتر بیٹھا ہے یاراں دوستاں وچ کئی گلاں معافی دے وے او بھی بدبخت ہیں جڑے آدھے نے ساڈا پیو ہی نہیں پنڈ دا ہے. تو آلہ عہدے دے اوپر ہے آلہ پڑھ گیا ہے میں من لیا. تو آلہ عہدے داران ہے میں من لیا. کدی سوچ تیری اس کرسی دے پیچھے تیرے پیو دیاں راتاں دے جاگنے. تو آلہ تعلیم یافتہ ہے تن پڑھاؤن واسطے تیرا پیو ساری رات پانی لاؤندا رہیا. تیرے لئی مستریاں پیچھے تیاریاں کردا رہیا تیرے واسطے. میں کدی یار محسوس نہیں کی میں اعلان کرنا میں جس مقام تے ہاں میرے باپ دا کمال میں اعلان ہر جگہ تے کہنا. اسی تے جٹاں دے پتر ساں ٹھیک ہے سارے خاندان تے بڑا عجیب و غریب ساڈا بیک گراؤنڈ سی ٹھیک ہے. میرے ابا جی دا کمال میرے لئی میرا باپ ساری رات جاگیا. میں جتا اس مقام تے آیا میں اعلان کہنا میرا باپ بھی میں نے کسی فیکٹری بھی داخل کرا دینا میں بھی حضرت جی 150 زمانے چلے ہی ہونا سی. میرا باپ میرے لئی جاگدا رہا انجے جوانا تیرا باپ جاگدا پیا ہے. انہاں دی قدر کرو. اج میرے کالج پھیلو آ گئے پھیلو ہی ہوئی پئی. اج میرے فلاں آ گئے. باپ میرا دھوتی بندہ ہے چادر بندہ ہے میں کیویں دساں میں ٹائی کوٹ والا کیوں نہیں دسدا. دس میرا باپ ہے خود اس مقام تے نہ
گیا میں نے اس مقام تے لے کے جان والا. کیوں شرم محسوس نوجوان پہ کردا ہے؟ کیوں نہیں دسدا میرا باپ؟ امام الانبیاء دا مقام ویکھ، سکا باپ نہیں، رضائی باپ لئی چادر وچھ رہی. ٹائم بہت ہو جائے گا، میں مختصر کر. واری آ گئی ماں دی. میرے نبی بہت ساری روایتاں ایک بیان پہ کردا وقت دے حساب نال. میرے نبی خطبہ پہ دین دے، سامنے ایک ڈاچی سوار بی بی آ گئی. سرکار نے خطبہ چھڑیا، ٹر پے صحابہ بن کے پیچھے پیچھے. مسجد نبی دا دروازہ ہے. میرے نبی فرمایا صحابہ ٹھہرو، میرے پیچھے کوئی نہ آوے. صحابہ ٹھہر جاؤ. صحابہ رک گئے. ڈاچی زمین تے بیٹھی، توجہ میرے وال. میرے نبی نے اپنا موڈا اگے نو کیتا، بی بی نے موڈے دا آسرا لیا، ڈاچی تو تھلے آ گئی. سرکار نے چادر لا لی موڈے تو بچھائی، بی بی چادر تے بہ گئی. رب دا محبوب خالی زمین تے بہ گئے. تے بیٹھے پتہ کیویں؟ جویں بندہ تحیات چ بہندا ہے. ہاتھ بدھے ہون میرے نبی نے. علماء بیٹھے نے، میں نے موجودگی گل پہ کردا. ہاتھ بدھے ہوئے نے امام الانبیاء. صحابہ حیران، اے کون ہے جڑی چادر تے پوے؟ رب دا محبوب خالی زمین ہاتھ بدھے ہوئے. سبحان اللہ. گفتگو ہوندی رہی، بی بی کردی رہی میٹھی. سرکار بڑے خوش، بڑے مسکرا رہے ہیں. صحابہ بے دل یار بی بی بڑے کمال والی ہے. نبی ایڈے خوش. سرکار گلاں کر دے رہے، وہ سن دی رہی. کسی وہ سرکار نو نے تھے ہی نہیں کرے، کسی ہی نہیں کرے. صحابہ حیران، اے کون ہے جڑا ایڈا لاڈ کر دیے؟ بی بی جان لگی. میرے نبی نے کچھ پیسے کچھ نقدی. ادب نہ اوے ماما دے منہ تے پیسے مارن والے ہو سنو. امام الانبیاء نے ادب نال کچھ نقدی کچھ پیسے. ماما کام تے چلے پتر. ہاں آ سب دی واسطے ہاں بہنی. امام الانبیاء والویت سکی نہیں جے، صرف دودھ پلاؤن والی ہے. میرے نبی نے ادب نال کچھ نقدی پیسے. بی بی کھڑی ہوئی، سرکار نے چادر چک کے موڈے تے رکھی، موڈا پھر اگے آسرا لیا. ڈاچی سوار ہوئی، بی بی ٹری. نبی ہاتھ بن کے کھڑے. بی بی اکھاں تو دور آئی، سرکار دی اکھاں وچ آنسو آ گیا. میرے نبی مڑے صحابہ جوڑ گیا تے مدوحا دے چہرے والے آؤ، بلے دیوں زلفاں والے آؤ، مازاق دے کجراں والے آؤ، سونیا محبوبہ رب دیا. اے کون ہے؟ اے کون ہے؟ سرکار نے ارشاد فرمایا صحابہ اے میری ماں حلیمہ کملی والے سونے محبوب رب دے. یارہ عرض کی تھی سونیا اے کون سی ہے جنہوں کملی تے تساں جگہ دیتی. فرمایا نبی نے میری ماں ہے جے وہ جنہیں سینے مولا جلا دیتی. سرکار نے رضائی ماں دا احترام. اچھا میں پہلے کیا وقت دے نال چلنا چاہیے. دو درشے ہو گئے کیونکہ میں اس پر جنی مرضی گفتگو کرا الحمدللہ سرکار ساتھ کا میں کر سکتا لیکن مختصر. سرکار دے بھائی آن جنا حلیمہ سعدیہ دے بیٹے اور بھی آن لیکن عبداللہ انہاں دا نام آج جس میرے نبی نال دودھ پیتو ہویا. سمجھدار لوگ بیٹھے ہو ہر ٹائم ہر بی بی دودھ نہیں پلا سکتی. ٹھیک ہے نا جی. ہر ٹائم ہر دائی وہ بچہ لینا ہوندی ہے جب اپنا بچہ دودھ پیندا ہو گیا. حلیمہ سعدیہ نے بیٹے دا نام کیا عبداللہ. ہون حلیمہ سعدیہ میرے نبی نے چکیا ہے. اس پاسوں سرکار دودھ پیتا ہے.
सज्जे पासिओ समझदार लोग बैठे हो, तुहानूं पता है फिर बीबियां ना बच्चा परताउंदियां ने दूजे पासों दुध पिलाना उन्होंने, इंदी है ना जी। जिस हलीमा सादिया मेरे नबी ने परताया, मेरे नबी ने दुध वाला मुंह मोड़ लिया। क्यों? एक नाल भरा होर भी है जिस दुध पीना है। पहला इंसाफ मेरे नबी दा है, भरा देसे दा मेरे नबी दुध पीता। बोलो भाई बोलो, न भरा देसे दा दुध पीता। साडा माड़ा होवे असीं घर च हिस्सा नहीं देंदे। हाँ नहीं, गल्लां हज़रत जी सच्चियां करनियां चाहिदियां। मैं ना जी भलवाल दे ना करीब बयान लिख गया, मैं हूँ यही मौजू तो मैंने कहते जी इंज करो। मैं यार इन्होंने मैं की करा, मैं मौजू मैं कि चलो यार कोई सलाह हो जाएगी। बाद एक बंदा मैंने कहता जी यही तकरीर मेरे वास्ते कराई गई। मैं क्या जी मैंने की पता, मैं की मर्जी नाल हुण जे तेरे च ऐब है मेरा भरा अपना आप दूर कर लै, मैंने की पता तेरा की ऐब है। तवज्जो, सरकार ने भरा दा हक खादा। बोलो बोलो, सरकार ने भरा दा हक खादा, यानी कि दुध भी सरकार ने इको पासों पीता। ये अब्दुल्ला सरकार दे हम उमर भी हाँ। तवज्जो करना, जिसने आउंदियां जाना मेरे नबी ने उठ के खड़ो के बावां खोल लेनियां, जप्पी पा के मेरे नबी ने मत्था चूम के अपने नाल बिठाना। उस गद्दी जिथे अबू बकर नहीं बहते, उमर फारूक उस्मान गनी है मौला अली, उत्थे बिठा के मेरे नबी ने की कहना, सुनो मुसलमानों, फरमाना सिहाबा वेखो अज मेरा भरा आया है, अज मेरा भरा। सरकार ने हत्थां नाल बुरकियां खवाउणियां। अज चंद दिन हो गए जी सोशल मीडिया के उपर एक इत्थों दे ही किते बजुर्ग ने, वो पाकिस्तान बनया भरा नाल विछड़ गए सन, कोई 74 सालों तो बाद मिले ने। सोशल मीडिया के उपर बड़ी वीडियो वायरल, इत्थों फैसलाबाद दे बजुर्ग ने, हर बंदा मैं भी वेख्या वो भरावां दी मुलाकात 74 सालों तो बाद, हर बंदे दी अखां विच आंसू आ रहे हैं। यार बाबे विछड़ गए सन। एक भरा दी उदों 1.5 साल उम्र थी, एक दी कोई 4-5 साल के 6 साल सी जदों पाकिस्तान बनया 47। मुसलमानों वो भरा याद पाउंदे जिहड़े कोल ने, वो क्यों नहीं पाउंदे? वो भरा सन क्यों नहीं याद पाउंदे? बाहर कौन है मेरा भरा बने, वो सके ना तेरी सुर कोई नहीं। आखिरी बात मैं पहले क्या टाइम दे नाल चलना चाहिए। चौथा रिश्ता की है भैन दा। बहुत लंबी गुफ्तगू, बिल्कुल शार्टकट आखिरी बात पे करदा, क्योंकि सानू भी पता है जो खत्म का समान शुरू हो जाए उस टाइम बस ब्रेक आती है। आखिरी बात सिर उत्तों न टप्पे। तवज्जो मेरे वाल को उन्होंने अपना काम करन दिओ। बहुत सारे रवायतां ने इको बयान पे करदा। फतह मक्का होया, मक्का फतह होने तो बाद एक जंग हुई, बड़ी लंबी गल है, मैं बिल्कुल शार्टकट करके। जंग हुई, जंग होने तो बाद अल्लाह करीम ने मुसलमानों सरकार के सदके ने फतह दी। हुण फतह होने तो बाद सरकार के कुछ मामूल सन, जंगां तो बाद उलमा बैठे ने, गुज़वात जिहड़े भी होए कि सरकार कुछ दिन उत्थे क्याम करते सन, फैसले होने कैदियां दे होने, माल दे होने, बहुत सारे फैसले होने। हुण सरकार खैमे विच ने, सिहाबा बाहर पहरे ते हुंदे सन, जे कोई तुहाडे च गया नहीं गया रब सब नूं लै जाए। बदर विच अज भी मस्जिद अरीश है जिथे सरकार दा खैमा लगा, मस्जिद अरीश अज भी बदर विचों मस्जिद बनी हुई अरीश। हाँ जी, अब बिलाल बैठा बैठे तो मैं कट्ठे गए सा। हाँ जी, मस्जिद अरीश है। अच्छा जनाब तवज्जो, सरकार दा खैमा एक मखसूस होंदा सी, सिहाबा बाहर पहरे ते होंदे सन। थोड़ा जिहा रस्ता दे दो जी, बस बात खत्म। हुण सिहाबा सरकार खैमे विच ने, सिहाबा पहरा पे देंदे, सिहाबा पहरा पे देंदे। एक बीबी चलदी चलदी खैमे दे बूहे अगे आई। मुसलमानों तुहाडा नबी इस खैमे विच है। हाँ बीबी खैमे विच है। दस की कहना चाहनी है, क्या मिलना चाहनी हो, क्या कौन है? तारुफ का हालत जंग है ना जी, तारुफ करवा कौन है? क्या दुश्मन वालों आईया, किधरों आईया? हालत जंग जे मुसलमानों, क्या फिर इधर की करना आई जा, क्या नबी ने मिलने लई आई, क्या मुलाकात नहीं होनी, क्या नबी तो गुलामों इंज ना करो, तुहाडा नबी ते बड़ा जनाब रहीम है, तुसी एडे सख्त दिल क्यों? हालत जंग है। जंग च बहुत सारे मामलात होंदे ने, तुहानूं पता है। बाकी तो सिहाबा माशा सुभान अल्लाह बड़े नरम दिल सन, लेकिन हालत जंग है ना जी। क्या नबी दे गुलामों इंज ना करो, क्या की जानदी साडे नबी दे बारे, क्या इन्ना जानदी दुश्मन भी आवे चादरां विछा देंदा है।
صحابہ کٹے مشورہ کر دیں یار بی بی بڑے خیالات اچھے رکھ دیئے چلو ملاقات کراؤنی ہو لیکن کیمرے نہ حالت جانگ جے جس جناب بی بی نال سرکار بیٹھے ہیں تشریف فرمان بی بی قریب ہوئی میرے نبی نے فرمایا بی بی کون ہے کمی آئی ہے ہاتھ جوڑ گیا دی اسی غریب بکنال نمانے تسی سرکار دیوئے حلیمہ سادیہ دا دودھ پینے گئے جے میرے نبی نے فرمایا گیا کیا حلیمہ دا کوئی تین پتر بھی یاد ہے سرکار نے فرمایا سارے یاد نے کیا کوئی ہوئے گا جڑا توڑنا بڑے لاڈ کردہ ہوئے گا بڑا پیار کردہ ہوئے گا میرے نبی نے فرمایا سارے لاڈ کردے سن سارے پیار کردے سن کیا کوئی ایک ہوئے گا جڑا بہتا لاڈ کردہ ہوئے گا میرے نبی نے فرمایا حلیمہ دی کتی ہے جدا نام شیمہ ہے میں چھوٹا جیسا وڈی ہے حلیمہ دودھ پلاؤنا میں ساری جاڑوں نے چکی رکھنا میرے نال لاڈ بڑے کرنے رو کے آدھی سونے آگے وہ شیمہ میں جس بھی اتنی گل ہوتی گئی میرے نبی اٹھ دے آئے میرے نبی دی اکھاں وچ آنسو نے روندیا نال شیمہ نو جب بھی پا کے نال لا لیا روندے روندے خیمے باہر آ گئے شیمہ میرے دروازے سے کبھی آئی ہے سونے آج قبیلہ قیدی کرا بیٹھی سونیا میں تیرے دروازے سے آ گئی ہوں میرے نبی روندے روندے خیمے باہر آ گئے میرے نبی نے آواز ماری ہو میرے غلاموں کتھے ہو ابو بکر کتھے ہو عمر کتھے ہو عثمان کتھے ہو حیدر قرار کتھے ہو مہاجروں کسی کتھے ہو انصاریوں کتھے رہ گئے ہو حالت جنگ صحابہ دوڑنا شروع کیتا آج تک نبی جواز نہیں ماری آج تک انجنا لے لے کے نہیں پکاریا تلوارہ میانہ بچوں باہر کٹ لئیا حالت جنگ ہے خیمہ رسول والواز پیوں دیئے دوڑ دی ہوئے آئے تلوارہ نبیوں کور دیکھیا منظر عجیب ہے نبی رو رہنے ایک بی بی کا چھوٹ لئی ہوئی میرے نبی فرمایا غلاموں دیکھو کون ہے دیکھو کون ہے سونیا کون ہے میرے نبی نے فرمایا صحابہ میری بہن شیمہ جے آج میرے دروازے دی آ گئی ہے صحابہ میں کوئی گل کرا منو گے سونیا بول صحابہ میں جدوں بھی فیصلہ کیتا تو دینا مشورہ کر کے کردہ رہا سونیا بولو کی کہنا چاہتی ہو صحابہ آج میں کوئی مشورہ فیصلہ کر لوا میری گل منو گے سونیا بولو سونیا بولتے صحیح سونیا بولو حکم دیو صحابہ بیکھ لو میں اللہ دا نبی ہوں میں کوئی حکم دیا تسی منو نا تلوارہ نبیاں توڑ لے رو گیا دینے سونیا بولتے صحیح توڑا لائیے منن والے لوگ سن سونیا توڑا لا کے تیرے قدمہ وچ رکھیے سونیا بول میرے نبی فرمایا بہن بوئے تو خالی نہ جاوے جو کچھ بھی ہے جے چھڑ دیو صحابہ دے منن تو صدقے جائیے کسے دا پرا مدان وچ بھی ہویا شہید ہو کے کسے دا پتر کسے دا چاچے دا تائے دا مامے دا سونیا جو حکم ہر چیز واپس بی بی شیمہ جان لگی میرے نبی نے ہاتھ پڑھ لیا شیمہ کتھے چلی ہے سونیا مہربانی میری آئی دی لاج رکھ لئی سرکار فرمایا ہوتے منگن آئی سائے پرا دے بوئے تو خالی تے نہ جا حالت جنگ میرے نبی نے کچھ پیسہ کچھ کھجورا کچھ جاؤ اکٹھے کر کے ادب نہ دیا کیا کیا میں قیامت تک پیغام دیتا پہنن بوئے تو خالی نہ جان دینا اس لئے مسلمانوں اسی آج نہ بڑی ترقی بڑی کر لئی بہت ترقی ہو گئی ساڑی خیر نال لیکن رشتے ساڑے پچھے رہ گئے اسی آپ اگے نکل گئے ترقی ویچے حضرات انہاں رشتیاں دی قدر کرو انہاں رشتیاں دی قدر کرو پتہ اس ٹائم لگے گا جس ٹائم میں رشتے نہ ہوئے
خاص کر کے جڑے دو رشتے نے نا ماں تے پیو دا، بڑے بڑے شہنشاہ، میں اج ہر جگہ تے کہندہ نا حضرت جی الحمدللہ والدہ میری ہیں، الحمدللہ میں نے اعزاز حاصل ہے کہ میں اپنی والدہ نال لے کے عمرے تے گیا، میں جو گیا میرا بیٹا نال، ماشاءاللہ میرے 3 بیٹے نے، کوئی ساتھیاں نے کہا بیوی لے جاویں آ، میں کہا یار گل ہے میری ماں سی میں ماں لے چ گیا تے اللہ زندگی والا کرے 3 میری بیگم دے پتر نے جس دن جوان ہوئے اپنی ماں لے جا، میں نے الحمدللہ اعزاز حاصل ہے میں اپنی ماں لے کے گیا۔ میں آج ہر جگہ تے کہنا مسلمانوں میں نے اکو کمی کی ہے، میرا باپ دنیا تے نہیں رہ گیا، کاش کیا جو وقت ویکھ دے، اج وہ وقت ویکھ دے، اس لیے نہ باپ ہے دی قدر کرو، بڑھا باپ ہے بڑھی ماں ہے دی قدر کرو۔ صرف 24 گھنٹے نے تیرے کول مسلمان، 24 گھنٹے رات دن دے 23 گھنٹے 50 منٹ اپنی ذات لی رکھ لے، صرف 10 منٹ کنے جی بولو بولو کنے؟ یہ پیغام ساری تقریر دا لبے لباب کنے منٹ جی؟ صبح 5 منٹ، تو کام تے گیا ہے، تو ویلی چ گیا ہے، تو باہر فصل چ گیا ہے، زمیندارہ کردا ہے، 5 منٹ صبح دے جان لگیاں انہاں نے اے کہہ جا، بڈھی ماں ہے بڈھا پیو ہے، اماں جی کی حال ہے، رات کیویں گزری، خیر خیریت پہنچا، رات آ کے 5 منٹ پھر تہاڑ کیویں ننگی، روٹی کھادی جے، کوئی شے دی ضرورت تے نہیں، علماء بیٹھے نے میں نے موجودگی پہ کردا، بزرگاں راتی نیندر نہیں آندی، عمر دا ایسا حصہ ہوندا ہے، ساری رات او پھر بڈھی اماں تے بڈھا ہونا ہے تے پھر رب دی بارگاہ ہونی ہے، یا اللہ ساڈے پتر دی خیر، اے رات تیرا رب دی بارگاہ تیرا مقام انہاں 5 منٹاں چ ملنا ہے، تے ساری تہاڑ پتہ کیویں لنگنی، بڈھی اماں بڈھا بابا باہر بیٹھے، اماں بیبے سنا کیویں، او میرے پتر جی بھی کسے دا پتر ہے، دنیا وچ بھی عزت تے رب دی بارگاہ وچ بھی عزت، مٹ صرف 10 جے زندگی سنوار لو، اگر نہیں تے اللہ معاف فرمائے پھر بعد چو اس وقت کا کیا پچھتانا جب چڑیاں چگ گئی کھیت۔ میاں صاحب فرماتے ہیں باپ مرے باپ مرے ہے سروں سایہ اٹھے ماما مرن ہے محمد بخشا اتے کون کرے رکھ والی ماں مرے تے پیکے مک گا باپ مرے بیڑا ہے ویلا شالا مرن نا ہے ویر کسے دے مک جاندا ہے میلا لائیو یار حوالے رب دے میلے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملان گے۔